سید المرسلین وعلى آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد یا من بدا جمالک من کل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا مائم مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی محمد مصطفیٰ سیدہ رسم دستور کیا پوچھ دی چلڑ لگیاں دی لج پالے ہے جگ مشہور کیا پوچھ دی خدا کھیتنی ٹھہدا جدا کھینی دل سہدا بھیرا کھینی ککھ رہدا زباں مجبور کیا پوچھنی سبحان اللہ شریعت وچ تا انسانے طریقت وچ عجب شانے فقط ایک میم درمیانے ہے ازلی نور کیا پوچھ دی جتھاں ملکان دے پر جلدے اتھاں ہوں پار تھی ولدے کنڈا حل دے پانی چل دے اجاں اسہور کیا